बिस्मिल्लाह रहमान रहीम, अस्सलाम वालेकुम। नैनी वीडियो लेक्चर दा द सेकंड ईयर केमिस्ट्री चैप्टर हाइड्रोकार्बन ना ऑफ 10 क्लास केमिस्ट्री हाइड्रोकार्बन चैप्टर ना ये लेक्चर दे पति लेक्चर के वमंग डिस्कशन को नेक्लेचर ऑफ साइक्लो अल्केन यानी द साइक्लो अल्केन नेक्लेचर माने वमंग बास को ची नेक्लेचर ऑफ साइक्लो अल्केन बमंग संगदा को नेक्लेचर से तो वही नेमिंग ऑफ अ कंपाउंड यानी यो कंपाउंड ला नुम वरकवल प सखास रूल सरा दगे तब बमंग सवायो नेक्लेचर वायो कफरस कदा नेक्लेचर ऑर्गेनिक कंपाउंड वाला नॉमिनिक्लेचर ऑफ ऑर्गेनिक कंपाउंड बहुत हो के इनऑर्गेनिक कंपाउंड और नॉमिनिक्लेचर ऑफ इनऑर्गेनिक कंपाउंड बहुत हो खुद नॉमिनिक्लेचर नमक के मंगा साइक्लो अल्केन बने लग बहस को जरा साइक्लो अल्केन से सीधे साइक्लो अल्केन पदी जगह की वर्ल्ड साइक्लो यूज चेवेरे सयूज चेवेरे साइक्लो सयूज चेवेरे साइक्लो द साइक्लो सो तो द साइक्लो मकसद दे क्लोज स मकसद है क्लोज अव या अर्थ सोई अव या अर्थ रिंग वे क्लोज अव या सो रिंग फॉर्म या स्ट्रक्चर ठीक छु दिल त दे साइक्लो मकसद दे साइक्लो मकसद दे क्लोज या रिंग साइकिल खुदाई मकसद दे उस दे साइकिल बिल मीनिंग मंग पर स्ट्रक्चर के वायु چ آیا زمون سره د دې کلوز او د دې رینګ سم مقصد دی فور ایگزامپل زمون سره یو کمپاوند هغه کمپاوند اولنی نمبر کاربن فور ایگزامپل دا زمون سره اولنی نمبر کاربن شو او دا زمون سره لاست نمبر کاربن شو دا اولنی شو لکه دا 1 شو دا 2 شو دا 3 شو اولنی نمبر کاربن او دا لاست نمبر کاربن ډایریکټلی یو بل ته اٹیچ وی نو دیس ټایپ اف स्ट्रक्चर तब हम कम नंबर को साइक्लो नंबर और को साइक्लो नंबर और को या क्लोज या रिंग नंबर और को या फॉर एग्जांपल जम सरदा सी इशू CH2 CH2 द जम सर CH2 शो और द जम सर CH2 शो द कार्बन 1 शो द 2 शो द 3 शो और द 4 शो या अगर कार्बन 1 शो द 2 शो द 3 शो द 4 शो 4 कार्बन दी द कार्बन नंबर 1 दे कार्बन नंबर 4 दे यानी अवलने कार्बन और अखिरने कार्बन चिकलर डायरेक्टली अटैच हुई दिस टाइप ऑफ कंपाउंड बाद अब जमन सर कम कंपाउंड है अब जमन सर साइक्लो कंपाउंड कम कंपाउंड भी साइक्लो कंपाउंड या तो क्लोज हम वेरे शे और या और तरी हम वेरे शे दिन इलावा जमन सर पदी की बल लपस दे अल्केन्स कम लपस दे अल्केन्स दे अल्केन्स मन से तो अल्केन्स मक के डिफिनेशन कड़े हो हगा हाइड्रोकार्बन हगा द कार्बन और द हाइड्रोजन न जोरशी कंपाउंड चिपदे के बाद द कार्बन और द कार्बन तरमंजा मुकमल सबानवी मुकमल सिंगल मानवी नो दिस टाइप ऑफ हाइड्रोकार्बन तब हम सोयो दिस टाइप ऑफ हाइड्रोकार्बन तब हम सोयो साइक्लो अल्केन बोलते हैं सब बोलते हैं साइक्लो अल्केन नो चिकला तासो साइक्लो अल्केन देता नामनेक्लेचर ददी नामनेक्लेचर कोई पर सर्टन रूल सरा नो पर आगे के अवलने नंबर खबर दा नोट के पर जहन की चे साइकल फॉर्म चिकम दे दस स्ट्रक्चर चिकम जुड़ीगी दस ए क्लोज रिंग स्ट्रक्चर ची जुड़ीगी नो पदे के बा सो कार्बन वी या बा पके कार्बन द्रीवी जका चे दो कार्बन न जुड़ीगी और या बा कार्बन से भी अवलने नंबर रूल दारे या बा मोर देन थ्री कार्बन या बा सभी थ्री वी या बा मोर देन थ्री कार्बन ठीक छो नो दे देना बजम सर से जुड़ी गई देना बजम सर साइकिल जो यो जनरल एग्जांपल तो गोरे यो स्ट्रक्चर मारा वड़े दे फॉर एग्जांपल दा जम सर यो स्ट्रक्चर दे पदे स्ट्रक्चर के दा गोट औ दा गोट दा जम सर से कार्बन दे दा रेड छ दा सकारी दा जम सर कार्बन दे दी कार्बन ता द्री हाइड्रोजन दाडी अटैच यो द्वा द्री او دا کاربن او د دې کاربن په منځ کې سنگل باونډ او دا او د بیا سری هایډروجن اټی چې درې هایډروجن دا دی درې دا دی نو دوه کاربن دی او شپږ وته هایډروجن دی سو دا هایډروجن دی شپږ نو چې دوه کاربن وی شپږ وته هایډروجن وی دیس ټایپ اف هایډروکاربن دا من ایتین نمبر کو نو دا زمون سره د ایتین سټرکچر دی اوس که فرض کوم نو ګورو چې آیا دا دوه په خپل منځ کې باند جوړي نو دا دوه په خپل منځ کې باند څنګه جوړي ځکه چې هایډروجن هم سنگل باند جوړي और हाइड्रोजन हम सिंगल बॉन्ड जोड़ी
نو دا خو کفرس کا باند جوړی نو سائیکل فارم ته نه اوړي اوس که فار ایگزامپل هایدروجن خو بل باند نشي جوړوله دویم نمبر خبره دا نه کفرس کا منګ دا هایدروجن ریلیز کو منګ وایو چې د دینم هایدروجن لری کو او د دینم هایدروجن لری کو دا او دا پخپل منس کې باند جوړ کی نو چې دا او دا پخپل منس کې باند جوړی نو دا خو بیا ډبل باند جوړی نو سائیکل فارم منګ زکه دا خبره کو چې په دو کاربن کې یا په یو کاربن کې سائیکل فارم دا نشی جوڑے دے او دا یو اگزامپل ہے کلیئر اگزامپل دا رہے ہاں بل دی اولنی نمبر پوائنٹ کے منگ دے لے چھے یا با کاربن 3V یا با کاربن مور دین 3V ما یو بل سٹرکچر راوڑے رہے پدی کیوں گورے دا زمان سرا یو کاربن دے ٹھیک شو دا زمان سرا یو کاربن دے دا زمان سرا بل کاربن شو دا زمان سرا بل کاربن شو دری کاربن شو خود دی اوپن فارم دے گورے دی کاربن تا دری ہائیڈروجن دی پمنس کی چکم کاربن دے دو ہائیڈروجن ہوتا ٹی چ یو دارے بل دارے دا چکم کاربن دے تم دریا ٹی چ یو دا شو بل دا شو یو ہوتا بدی اینگل مانے شو لکہ فار ایگزامپل زما دا خبری مقصد دا نے چ زمن سرا دا سی یو فارمولا دے سی ایچ 3 سی ایچ 2 او دا زمن سرا شو سی ایچ 3 لکہ دا چ شو وس کا فرس کا منگا سو جو کو د دینہ من سائیکل فارم جوړو د دینہ من سب فارم جوړو سائیکل فارم جوړو وچ سائیکل فارم تی جوړوی نو دی خو گوئی په دې ځکه کې چې کم هایدروجن دی او دلته چې کم هایدروجن دی نو دا ګوان هایدروجن بس کوي ریلیز کوي وګوره په دې کې درې هایدروجن دی په دې کې درې هایدروجن دی د دې نه به یو هایدروجن ریلیز کوي او د دې نه به یو هایدروجن څه کوي ریموف کوي نو چې کله دا هایدروجن ریموف شي نو دا به فردر دی خو وګوره دا فردر دا څه شي شي سائیکل فارم ته کنورت شي کم فارم ته به کنورت شي سائیکل فارم ته به کنورت شي نو چې کله سائیکل فارم ته کنورت شو نو د دې سټرکچر به دا څه شي دی خو وګوره دا زمون سره شو سی ایچ 2 دا زمون سره شو سی ایچ 2 دا زمون سره شو سی ایچ 2 او دا سی ایچ 2 وګوري دا زمون سره درې کاربن کنټیننګ کمپاؤنڈ دی دا یو شو دا دو شو دا درې شو درې کاربن شو او هر کاربن ته دوه هایدروجن دی نو دوه هایدروجن دا شو دوه دا شو او دوه هایدروجن دا شو نو دا اصل کې زمون سره د سائیکل فارم یا د کلوز فارم یا د رینګ سټرکچر یو شکل لې خدا به سٹارټ کیږي د درې نه یا بر درې نه سوای نو دا تری شو د درې نه سوا ها دا زمون سره شته شو شو درې تری شو نو دې ته موږ سوایو دې ته موږ نارمل دې سټرکچر ته دې ته موږ نارمل پروپین وایو سو ورته وایو نارمل پروپین دا په ذهن کې نوٹ کوی ٹھیک شو ها اوس فار ایگزامپل زمون سره یو بل سټرکچر دی دې ته وګوري دا جوړ د فور کاربن نه دی 1 2 3 4 فور کاربن دی او هر یو کاربن ته سو هایدروجن اټیشتي هر یو کاربن ته دوه هایدروجن اټیشتي نو فور کاربن شو اته هایدروجن شو نو دیس ټایپ اف کمپاؤنڈ ته موږ سوایو سائیکل فارم ورته وایو خو اصل کې دی لبیا موږ نیم ورکو چې نیم به موږ څنګه ورکو ٹھیک شو ها زمون سره بل یو کمپاؤنڈ دی ما تاسو ته سټرکچر دا غو خو دا زمون سره سی ایچ 3 دی دا سی ایچ 2 دی دا زمون سره سی ایچ 2 دی او دا زمون سره سره دا زمون سره سی ایچ 3 دی دی کاربن سلور کاربن کنټیننګ هایدروکاربن لمنګ نوم ورکړو او چې سنگل بونډ پکې وو نو دې ته موږ نارمل بیوټین نوم ورکړو سره موږ مل ورکړو نارمل بیوټین چې کله موږ یو هایدروجن د دې نه لری کو او بل هایدروجن د دې نه لری کو نو دا به سائیکل فارم ته به کنورت شي نو دا سی بشي سی ایچ 2 دا بشي سی ایچ 2 دا بشي سی ایچ 2 دا بشی سی ایچ 2 او دا بشی دا سی لکه دا سٹرکچر چې ما تاسو ته وخدو هم دا شکل او دا شکل یو سیز دی ها دا اولنی نمبر رول شو چې سائیکل فارم به سٹارټ کیږي یا به 3 وی یا به 3 نه سی وای دوا او یو نشی کیږي دویم نمبر خبره زمون سره سنا جنرال فارمولا د دې سائیکلو الکین جنرال فارمولا سنا سی ان سنې سی ان ایچ 2 ان دا د دې سره جنرال فارمولا دا سا فارمولا جنرال فارمولا ٹھیک شو خدا خبر ذہن کے نوٹ کئی سائیکل فارم با وی دا ہائیڈروجن او دا کاربن نا بجور وی خو پا دی ٹول سائیکل فارم کی با سبان وی پا دی ٹول سائیکل فارم کی با سنگل بان وی یعنی ڈبل بان با پکنی وی زکا منگ ذکر دا الکین کو او الکین حقا ہائیڈرو کاربن دی چی پاگی کی با سنگل بان وی ٹھیک شو ہاں اس کا فرض کمنگ سوچو کو دا فارمولا منگ پدے مانی او پدے مانی ایف لائی کو چھے آیا دا ٹک رازی کا ٹک نہ رازی نو دلتا کار منسو دی تری دی نو دی این پدے مانی با منگ سلگ ہو این ریپریزنٹ نمبر آف کاربن کاربن تری دی نو سی دی این پدے مانی تری ہو لگے نو دلتا ہم تری ہو لگے دلتا ہم نو دی تین او دی دولا چھے زرب منگ اور کو چھے نو دیکھو گرے کاربن تری دی ہائیڈروجن شپک دی دلتا اس دی فارمولی دا گرے کاربن سو دی سلور دی نو دی این پزے مانی سفوٹ کئی فور فوٹ کئی نو چار دونے
سلور کاربن دی نو چه چار می پوٹ کنو دا این نو دا با ارد شی نو چه کلا زمان سر کاربن سو وی سلور وی هیدروجن با آتی وی داره کلیر شو خا دا زمان سر دویم نمبر سشه شو پوائنٹ شو یو امپورٹنٹ خبر دانا چه دا سایکلو الکین زمان سر سایکلو الکین لکه دا شو او دا شو او بل زمان سر سری الکین بل زمان سر سشو سایکلو الکین او الکینز دا دی فارمولا سرا سیم دا خو هغه الکین چې په کوم الکین کې یو ډبل بانډ وي په کوم الکین کې سری یو ډبل بانډ وي که فرض کا د یو نه بانډ سیوا کېدو نو بیا به دا فارموله نه وي بیا به فارمولې کې چینج راځي نو ځکه ورته جنرل فارموله وایي د سایکلو الکین او د الکین فارموله به څه وي سیم وي ها اوس یو امپورټنټ خبره دا نه چې موږ د الکین فارموله لیکلې وا سی ان سم لیکلو سی ان H2N plus 2 دا زمان سره دا چا فارمولا وا دا زمان سره فارمولا وا دا الکین دا چا فارمولا وا دا الکین فارمولا وا نو چی دا الکین فارمولا وا پا دی زگی کی دام الکین زی او دام الکین زی نو دا 2 چر تلارو دا 2 چر تلارو وزی خو گوری اگر 2 داره دا فارمولا چی کم دا دا دی برانچ یا دا اوپن چین دا پارا دا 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 دی دا پارا دا یا دا دی دا پارا دا دا فارمولا دا دی زگی نه دا 2 ولی ریلیز شو وګوره په دې ځکه کې موږ دا ری 2 لیکلې ده نو دا 2 ولې ریلیز شو دا 2 ځکه ریلیز شو چې د دې سایډ نه یو هایدروجن لاړو دا دې ځکه نه یو هایدروجن لاړو نو څو هایدروجن شو دوا نو موږ ځکه په دې فارموله کې دا 2 نه دی لیکلې یا د دې سایډ نه یو هایدروجن لاړو د دې سایډ نه یو هایدروجن لاړو وګوره دلته کاربن څو دی سلور دی هایدروجن څو دی 10 دی دلته کاربن څو دی سلور دی هایدروجن څو دی اته دی دوه هایدروجن ریلیز شو کنه نو ځکه په دې ځکه کې موږ دا 2 نه لیکو ولی پا اوپن چین و پا سایکل چینج که ولی پرا کراغه اگه ما تاسو تا کلیر کو ها تن نمبر زمان سر پوانت بده کسی نه سیکنڈ پریپیکس با یوز کوئی فریپیکس پریفیکس با یوز کوئی سیکنڈ پریپیکس چکل تاسو یوز کوئی نو زمان سر گورا دو قسم پریپیکس تی یو زمان سر دلتا بیوٹ تی نو دا بیوٹ خود فور دا پار راغه ٹک شو خو کفر اس کا تاسو دا دینا منکلیچر کوئی نو سایکلو ورڈ با مخ کی یوز کوئی دا چا دا پارا دا کلوز فارم دا پارا اسو گوڑی دلتا زمان سارا پروپین دے نو دا دی نیم بس شی دا دی نیم بشی سایکلو پروپین سب شی سایکلو پروپین ٹک شو خا دا زمان سارا سنے دا زمان سارا بیوٹین دے نو دا دی نیم بس شی سایکلو سب شی سایکلو بیوٹین بشی ولی زکر چی دا پرنگ فارم کرے پر اگزمپل دا دی دا پارا تاسو دا سی ہم ڈرا کولے شی دا سی داسی د دې ګوټ دا ګوټ چې کوم دی په دې هر یو ګوټ وته سی ایچ 2 سی ایچ 2 سی ایچ 2 پریزنت دی د دې په ځای باندې تاسو جنرال داسې هم ډرا کولای شئ داسې جنرال تاسو داسې هم ډرا کولای شئ نو دا سټرکچر او دا سټرکچر یو سیس دی ولی په هر یو کارنر وته سی ایچ 2 سی ایچ 2 سره اٹیچ دی فار ایگزامپل د دې اباو تاسو لا شئ 5 کاربن کنټیننګ کمپاउंड نو 5 کاربن کنټیننګ کمپاउंड لپاره تاسو داسې ایگزامپل ورکولای شئ داسې دا زمون سره دی سی ایچ 2 دی دا زمون سره دی سی ایچ 2 دی دا زمون سره سی ایچ 2 شو دا زمون سره سی ایچ 2 شو ګره 1 2 3 شو او دا زمون سره شو سی ایچ 2 شو دغه ګره 1 2 3 4 5 شو دا زمون سره د چا سټرکچر دی د 5 کاربن کنټیننګ کمپاउंड سټرکچر دی خو دا سټرکچر دی داسې سټرکچر دی داسې سټرکچر نو دې ته موږ څه وایو دې ته موږ سایکلو ما تاسو ته خبره په دې تر نمبر پوینټ کې وکړای چې سیکنډ پریفیکس به یوز کی پین هم پریفیکس ته خو د دې سره سره با سایکلو ورډ هم یوز کوي نو سایکلو څه بشي سایکلو پینټین بشي څه بشي سایکلو پینټین اینڈ سو ان که فرض کا هیگزین وی نو سایکلو هیگزین بشي که فرض کا هفتین وی نو سایکلو هفتین بشي ځکه چې سایکل فارم ته کنورټ کیږي که فرض کا سوی اکٹین نونین ڈیکین اینڈ سو آن دے دینا علاوہ ان ڈیکین ڈو ڈیکین ان ڈیکین 11 ڈو ڈیکین 12 بیا دا سی پسیزا ٹرائی ڈیکین ٹیٹرا ڈیکین نو 14 13 14 دا سی پسیزا ٹھیک شو ہاں نو دا زمین سر سو شو مین نامی نکلیچر بتا سو دا بدی درو رول بانی دا سی ورکوی یو سو سٹرکچر ایزا تا سو تا نورم پا ڈیٹیل بانی ایکسپلین گو ما دا دینا فرس کتا سکرین شاٹ آخلے نو سکرین شاٹ دو آخلے د دې نه علاوه د درې رول بیا ساتي ها اولنې نمبر رول دا لري چې یا به کاربن درې وي یا به درې نه سیوا وي نو الابا سایکل فارم جوړي د دې نه علاوه جنرال فارمولې د الکین په شان تیرا خو هغه الکین چې کم الکین کې اټلیس 1 سوي
وان دبل بوند وي او د دې نه علاوه کفرس کا سوق د ته وی چې الکین او د دې فارمولا ولي یو دا ځکه د الکین نه چې کله تاسو الکین جوړوي نو دوه هایدروجن بس کوي ریلیز کوي چې دوه هایدروجن ریلیز کوي دلته دوه هایدروجن ریلیز کوي او په الکین کې چې کله یو ډبل بوند وي التم دوه هایدروجن ریلیز کوي نو ځکه فارمولا بیا سره زي سیم راځي ها اوس که فار ایگزامپل داسې د لراشی چې زمون سره داسې یو سټراکچر دی نامنکلیچر ذکر کوم ټیک شو داسې یو سټراکچر دی داسې د دله بنیم څنګه ورکو یا داسې یو سټراکچر دی داسې د لراشی دله بنیم څنګه ورکو یا داسې یو سټراکچر د لراشی چې دله بمون نیم څنګه ورکو ټیک شو یا داسې یو سټراکچر د لراشی چې دله بمون نیم څنګه ورکو ټیک شو ها نو وګورئ کارنر ماته صدا ویل چې په هر یو کارنر وته کاربن یا سی ایچ 2 اٹیچ دی ځکه چې د کاربن ذکر کوی نو د کاربن سره بس اٹیچ وی هایدروجن اٹیچ وی کنه هایدرو کاربن دی نو ګوري هر یو کاربن دې سه په دې کارنر کارنر سره ته وی ګټ ته وی په دې ګټ وته داسې کاربن راغی نو ګوري کاربن سوري 3 دی نو 3 ته موږ سره لیکلو پروپین سمو ته لیکلو پروپین او دا په کوم فارم کې ری په سایکل فارم کې ری نو ولیکي سایکلو پروپین ٹھیک شو ہاں فور نمبر کاربن کنٹیننگ کمپاؤنڈ تا منگ سے رو بیوٹین خدا پا کم فارم کی پا سائیکل فارم کی نو سائیکلو پریپیکس یوز کا نو سائیکلو بیوٹین بشی دا فائف کاربن کنٹیننگ کمپاؤنڈ ہے نو دا فائف دا پارا کنٹیننگ کمپاؤنڈ ہائیڈرو کاربن دا پارا منگ پیپٹین لکھ لے ہو دا سو کو ہاں پینٹین منگ لکھ لے ہو سائیکلو دا الکین ذکر کو پینٹین خدا پا سائیکل فارم کی نہیں نو ورلڈ سائیکلو مکی تی ویز یوز کے نو سائیکلو پینٹین بشی دین علاوہ زمن سرا 6 کاربن کنٹیننگ ہائیڈرو کاربن چ کے سنگل بانو منگو تا ہیگزین ویلو وز دا پ سائیکل فارم کرے نو چ پ سائیکل فارم کرے نو دین ورلڈ پریپیکس سو سو تے مکی یوز کے سائیکلو تی یوز کے نو سائیکلو ہیگزین بشی اینڈ سائیکلو ہیپٹین اینڈ سو آن ہاں دین علاوہ کفرس کا داسی یو دغه د لراشی فار ایگزامپل داسی یو سټراکچر د لراشی فار ایگزامپل او اغیتا مانو سبسټیټوین اٹیچ مانو مین 1 سبسټیټوین مین گروپ سا گروپ یعنی مانو دا اٹیچ تے یا فار ایگزامپل زمن سرا دارے داوت اٹیچ تے یا فار ایگزامپل زمن سرا دا یو بل لاس کمپاؤنڈ دیتا داسی بل اٹیچ تے یا فار ایگزامپل زمن سره داسې یو بل کمپاؤنڈ ہے دیتا داسې بل یو اٹیچ دی نو دی لو بیا موږ نیم څنګه ورکو نو دی هو ګوره دا زمن سره سره سایکلو پروپین دی دی سایکلو پروپین ته سی ایچ 3 اٹیچ سو کو اٹیچ سی ایچ 3 او سی ایچ 3 ته موږ وایو میتایل وته وایو سر ته موږ وایو میتایل نو زمن سره څه شو میتایل او لنې نمبر کوي او دا زمن سره سره سایکلو پروپین نو میتایل سایکلو پروپین دی نو سنوم شو میتایل سائیکلو پروپین دا سی نیم ورکے ہا دا سی ایل تا من سو آئیو کلورین وائیو یا دا کلورائیڈ وائیو نو دا کلورین نبسو جو شی دا من دا فرس کرے دی دانے من مخی دلی کو لکا سنگا چی میتایل ما گولی کو نو دا دی نب جو شی کلورو ستے جو شی کلورو او فور کاربن کنٹیننگ کمپاؤنڈ تا من سنو مرکو سائیکلو بیوٹین نو کلورو سائیکلو بیوٹین دا نیم بدا سی کلیر شو ها د دې نه علاوه که فرس کا زمون سره داسې بل میتایل اړي شي او فار 5 کاربن کنټیننګ کمپاؤنڈ وي نو ولي کوي مخکي مخکي بس ولي کوي مخکي ولي کوي میتایل او سائیکلو پینټین ولي کوي سائیکلو پینټین آسان دي کنه ځکه چې 5 کاربن کنټیننګ کمپاؤنڈ تمون سو ویل سائیکلو پینټین خو چې میتایل وس اړي شي بیا به ورته سوالو میتایل سائیکلو پینټین ورته وي د دې نه علاوه که فرس کا داسې ایگزامپل دلاره شي چې 6 کاربن کنټیننګ کمپاؤنڈ او پرینګ فارم کې وو میتایل وته اٹیچ کلورایل کلورایل وته اٹیچ هر یو وته اٹیچ نو سجل بکوي دا میتایل نه نو نوم باور کوي میتایل سوار کوي میتایل او دا میتایل اٹیچ چې چات اٹیچ ته سائیکلو هیگزین ته چات اٹیچ ته سائیکلو هیگزین ته وګورئ څنګه سائیکلو هیگزین ته اٹیچ 6 کاربن کنټیننګ کمپاؤنڈ تم سره نوم ورکړی دی سائیکلو هیگزین دی سائیکلو هیگزین ته څوک اٹیچ ته میتایل نو میتایل سائیکلو هیگزین بشي ها د دې نه علاوه که فرس کا داسي د لارانشي چې آیا زمون سره د یو نا سبسټیټوینټ سیواوي سبسټیټوینټ سره یو دی ګروپ ته دا کوم ګروپ چې
زمنګ سره د سائیکل فارم ته اټی چی وی دی د تمنګ زو د تمنګ سبسټیټیوشن وو که فرض کا یو تو ګروپ یو د سبسټیټیوشن که هر یو قسم ګروپ نو سبسټیټیوشن وو ٹھیک شو ایکسپټ هایدروجن د هایدروجن نه علاوه هایدروجن په سبسټیټیوشن کې نه حسابې دا پوینټ ذہن کې نو کوي ها اوس که فار ایگزامپل دا سی وشي د ق سټرکچر دی او دیتا د یو نه سیوا سبسټیټیوشن اټی چی لکه فار ایگزامپل دیتا سی ایچ 3 اټی شو او دیتم سی ایچ 3 اټی شو ٹھیک شو او دې ځګی ته هم سی ایچ 3 اټی شو نو بیا بس چل کوي بیا به داس چل کوي چې نمبرینګ به کوي 1 2 3 به ور کوي نو که فار ایگزامپل دا 1 وی دا 2 وی دا 3 که فرض کړه دا 1 دا 2 دا 3 بشي هر یو لون ور کولای شي دیلم ور کولای شي دیلم شي دیلم شي ګوره که فرض کړه دا 1 شو نو دا 2 شو دا 3 شو که سو کوئی چې نه دا 1 دی دا 2 دی دا 3 دی ٹھیک دی هم ٹھیک دی که سو کوئی چې دا 1 دی دا 2 دی دا 3 دی که سو کوئی چې دا 1 دی دا 2 دی دا 3 دی سیم ہی اس میٹر مت ورک اولے شی نو سو چل بو گئی او گرے پ 1 پوزیشن پ 2 پوزیشن پ 3 پوزیشن 1 2 3 میں اونکل خدا قشان پ ہر یو نمبر کی بسوی کاما بوی رول میں تے خود لیو بیسیکلی نیم سٹارٹ کی گی نو ریش پا کوئی نو گرے 1 2 3 او تس اڑے شی ٹرائی سو ٹرائی بولی چکلا سبسٹیچوئن یو شانتی وی نو بیا بس چل کوي چې کله سبسټیټیوټ یو شانتی وي نو بیا با کفرس کا دو نو رای به یوز کوي کفرس کا 3 نو رای به یوز کوي کفرس کا 4 نو پینٹا ٹیٹرا ان پینٹا ان سو ان دا به یوز کوي نو دلته 3 دی نو د 3 دا پر ٹرای راځي نو ٹرای سو کا اٹیچ دی میتایل ٹرای میتایل اٹیچ دی چا تا اٹیچ دی دا سوک دی پروپین دی چا تا اٹیچ دی پروپین دا اٹیچ ٹھیک شو ها د دې نه علاوه کفرس کدا سی یو کمپاؤنڈ ډالر شي ک هغه هر قسم دغه سټرکچر وی نو نیم خو میرته دا سی ولي کل کنه دا نه ذهن کې نوٹ کړئ کفرس کدا سی یو کمپاؤنڈ ډالر شي چې بده کې ډیفرنٹ سبسټیټیوټ اټیچ ول ک فار ایگزامپل دا زمون سره سی ایچ 3 دی دا زمون سره سره کلورین دی دا ډیفرنٹ سبسټیټیوټ اټیچ نو دی لس ورکا دی له 1 نمبر کا دی له 2 نمبر کا نو چې کله سبسټیټیوټ ډیفرنٹ وو دوه نو ډای بنه یوز کوي بیا با الفابیټیکل اډر کوي او اقنوم ور کوي لکه دی هوغره الفابیټیکل اډر کې دا د ایم نه سٹارټ کیږي د ایم نه سٹارټ کیږي میتایل ایم نه سٹارټ کیږي کنه دا کلورین دی نو کلورین د سی نه سٹارټ کیږي نو کلورین په الفابیټیکل اډر کې ای ته نږدې دی ک میتایل کلورین نږدې دی او دا کلورین په کوم پوزیشن دی په سیکنډ نو 2 لگاوا دیش وکا نو 2 په ځای باندې بیا څه شو کلورو شو نو په 2 پوزیشن باندې کلورو دی ٹھیک شو ها ورګه په دې ځکه کې رانه خبر یې شو ٹرائی میتایل شو او پروپین نه لیکن سائیکلو پروپین دی نو سائیکلو ورس دا ډیر ځات سوچ کوي ٹھیک شو سائیکلو پروپین دی ها په دې ځکه کې 2 سشه شو 2 کلورو شو او بیا سره 2 کلورو شو نو 1 شو 1 میتایل شو 2 کلورو او 1 میتایل چاته سائیکلو سائیکلو چاته سائیکلو بیوٹین دا دې خبرې مقصد دا نه چې سائیکلو بیوټین تا په 2 پوزیشن باندې کلورو اٹیچ دی او په 1 پوزیشن وته سوک اٹیچ دی په 1 پوزیشن وته میتایل اٹیچ دی سودا اٹیچ دی میتایل وته اٹیچ دی یو لاست ایگزامپل د تیم او ډیر امپورټنت او ډیر زیات دغه ری چې تاسو په کې کنفیوز کیږي خدا کنفیوژن بنن لری کو زه په سائیکل فارم کې لیکم لازم سره یو سائیکل فارم دی ٹھیک شو بدی کی یو سبسٹیچوئنٹ دے سکی دا اٹیچ دے ٹھیک شو بل سبسٹیچوئنٹ او تا بدی سکی اٹیچ دے دوان میت سری دوان میت آئے لے یو گروپ دارے بل گروپ دارے گروپ ام ہوتا ہوئی سبسٹیچوئنٹ ہوتا ہوئی نو گورے کفرس کا نمبر دے دی سائیڈ نہ کوئی او کد دی سائیڈ نہ کوئی دوان سیم کفرس کا وان دی دی رور کو نو کپ دی سائیڈ بانی وان دو تری وار کوئی او کفرس کا پا دی سائیڈ بانی وار کوئی یو سیز دے پار ایگزمپل ماولی کو دا وان شو دا ٹو شو گورے دا کارنر دی دا کارنر نمبر بچاله ور کوي نم کار بن لګ ور کوي چا لګ ور کوي کار بن لا نو کار بن دلته په کوم ځای باندې اٹیچ دی په ګوټو رو باندې اٹیچ دی دا 1 شو دا 2 شو دا 3 شو دا 4 شو ها نو ګوري دا نو سره 1 شو په 1 پوزیشن او بل په کوم پوزیشن په 4 پوزیشن په 1 4 پوزیشن وته څوک اٹیچ دی دا دواړه یو شان دي یس یوم سی 3 دی بلم سی 3 دی چې یو شان دي ک دوی نو ډای به یوز کوي ک درې نو ټرای به یوز کوي ک 4 نو ټټرا د فرس کا 5 پی نو پینټا اینڈ سو ان ها نو ڈائی دو سوک دی میتای دا ڈائی یوز شو د یو شان دا پارا میتای یوز شو د سی ایچ 3 سی ایچ 3 دا پارا
देखो नो पवन ऑफ अ फोर पोजीशन होता ध्वनि ताइल अटैच थी चाटा अटैच थी साइक्लो चाटा साइक्लो हेक्सेन चाटा अटैच थी साइक्लो हेक्सेन था दाइव एग्जांपल चिकन दे दस ही क्लियर न रही नूडल तमाहुल को तास बसंग चल कोई वरा कफरस का दस ही एग्जांपल द लराशी न तास बस दगा किचन चिकन दे دا لانگیس چین چکم دے لانگیس چین بس سلیک کوئی نو لانگیس چین کفرس کمون گو گرو 1, 2, 3 دا زمان سرسر سائیکلو پروپین دے دری کاربن پکی دی 1, 2, 3, 4, 5 دلتا 5 کاربن پکی دی نو کفرس کتا سو سوچو کئی نو 3 کاربن کنٹیننگ کمپاون چکم دے دا یو دا سائیکلو پروپین دا خو کم کاربن والا رہے نو دا بر کاربن والا با لانگیس چین بدا سلیک کوئی कार्बन कंटेनिंग कंपाउंड कंपाउंड मीन साइक्लो अल्केन तो सुबह दासी को